من سعد الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وينا حتى تسكنه رزقات وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد اللهم إني أسألك آسيا بنت مزاحم آسن رضا الحسین علیہ السلام الہی ذکر اذان و قبول اور منظور فرما اللہ وانی اندر خرچ خرجات سیو محنت کاوش اپنی بارگاہ قبول اور منظور فرما حاضرین محفل سنشا صاحبان سعادات غیر سعادات امیر غریب زر و مرد جتنے اس مقدس مقام تے حاضر ہوئیں ہر کہیں سوال پورے فرما کثیر اجتماع ہے آمین ہر بندے دے واجب ہے مالک اس نازک دور سارے حقیقی وارث دے ظہور تاجیل فرما دعاوں دی قبولیت دی خاطر صلوات مل کے بلند آواز اٹھو جی ਇਹਨੇ ਸੋਚਿਆ ਜੇ ਮਲੰਗ ਦੇ ਬਾਲ ਬੱਚੇ ਨੇ ਆਖਿਆ ਚੋਲ ਜਾਣਾ ਦਮਦਾ ਦਮੇ ਜਾ ਕੇ ਚਾਬੀਆਂ ਪੂਰੇ ਖੋਲਣੇ ਨੇ ਤੇ ਰੋਜ਼ਾ ਰਾਤੀ ਰੋਟੀ ਪਕਾ ਕੇ ਖਾ ਕੇ ਨੱਚੇ ਤੇ ਕੋ ਸਾਈਕਲ ਤੇ ਆਇਆ ਵੀ ਤੁਹਾਡੇ ਪੈਸੇ ਦਾ ਕਿਰਾਇਆ ਵੀ ਨਾ ਲੱਗੇ ਤੇ ਮੈਂ ਰੁਪਈਆ 5000 ਲੈਣਾ ਜੇ ਭਾਵੇਂ ਤਿੰਨ ਹੀ ਮੈਨੂੰ ਅਪੀਲ ਕਰਨੀ ਪਏ ہیلو جی ہیلو جی ہیلو ساڑی طرف نیاز مولا حسین قبول الہی ذکر باغ دی مقبولیت دی خاطر مل کے صلوات اپنے اپنے مرحومین اور خصوصاً بالخصوص اس خانوادہ دے چوری صاحبان دے اس خانوادہ دے جتنے مرحومین و مرحومات اس دار فانی تو چلے گئے اندر جات دی بلندی دی خاطر مل کے صلوات کوشش کرو بار میں بادشاہ دی آمد و سلام دی وسط بھی بازمات ہو کے بلند آوازن الصلوات صاحبان معظم آباب عزیز وقار مکرم و محترم حاضرین و سامعین ماشاءاللہ بڑا پرز عقیدت اور پروانیت ماحول دعائے خلاق علمبانیان دی توفیقات اضافہ فرماوے مالک تو اس مقدس مقام تے چل کے آیا اللہ ہی کی قدم تے کروڑا ہاں نیکیاں عطا فرماوے میرے بعد سید وجیہ الحسن شاہ اللہ سید زادہ دی زندگی دراز کرے انہاں دی مہربانی ذاکر بھی اچھے انسان بھی اچھے اور سید بھی اچھے اللہ زندگی دراز کرے انہوں نے اپیل کی تھی ڈھیر سارا لیٹ ہو گیا کافی پہلے دا وقت ہے ڈھیر سارا سفر کرنے چلو کوشش کر دیا جو حصے دے وقت چو نوکری سلوات ہی کا پڑھو تو ہی پڑھو جو میں اللہ کے سلوات ہیں مشاء اللہ لا حول ولا قوة الا بالله العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وبالقاسم محمد الصلاة والسلام علی سیدات الجلیل
لت بی بی آدھی کائنات تو وکرے وسدے پیا بسم اللہ کراں اللہ ہے قبول کرے علی دیاں دھیاں توڑے تیرازی ہومن شلہ کہیں ذاتی دکھ چنہ روو میرے سامنے دیاں دے پیو موجود ہو بھیڑ دے برامو جی میں پڑھ دا جڑے سمجھ گئے اور آن دے پین جڑے نہیں سمجھے دسان جو کہڑے ٹائم دا وین پڑے ٹرتیاں پئیاں علی دیاں دھیاں بڑا ارمان علی دیاں دھیاں دا ٹرنا علماء دے لفظن جڑا بندہ علی دیاں دھیاں دے ٹرن تے نہیں روندہ بے شک لتھے برکے نہ روے حسین دی شہادت وڈا ارمان علی دیاں دھیاں دا ٹرنا اچھاوی رجب دی ادرات ٹر دیاں پئیاں علی دیاں دھیاں ہر کوئی آرام دے نندر نال ستو ہے صحابہ ستی ہوئے صحابہ دیاں اولاداں ستی ہوئیاں زہرا دیاں دھیاں روندے ہوئے نانکا وطن چھوڑے مرحبا اللہ ماتم قبول کرے میرے سامنے دھیاں دے پیو موجود ہو بھیڑاں دے بھیرا دھیاں لے بندے یہ جو دکھ نہیں سن سکتے نہ سن دین نمبرداشت ہون دین اکبر دے بابے دوین آیا فرمایا غازی کوچ دا نگار اللہ میرا لمبا سفر ہے میرے وعدے دا ٹائم میں انتظار نہیں کر سکتا پرددار محملہ تے سوار جوان گھوڑیاں تے سوار سیدہ دا غازی کوچ دا نگار اللہ ایو منظر ڈٹھا غازی دی ماں میری سین البنین اکھی نہیں کو سامان دے بدلین میری رسین روندی ہوئی اکبر دے بابے کو لاؤ کھڑی میرے امام دی نگاہ پئی ہے سیدہ دا غازی دی ماں روندی کیوں ہے بی بی آدھی اکبر دا بابا رونا دہور کیا کران ایک دفعہ جوانا دے گھوڑیاں دو ایک میرے امام ڈٹھا وقت میری سینہ دی ہون پر داداران دے محملان دو ایک میرے امام ڈٹھا رنی ہے میری سینہ رو رو کے پیا دیئے کائنات تو وکرے وسدے پیائے کیتی وائنایا باند دروازے وہ بنی ہاشم دیا شابازان دی چاکی تھی ای باندھا مرحبا وہ بنی ہاشم دے شابازان دی چاکی تھی ای باندھے پرواز جتنے ہلکے دے ماتمی موجود ہو رنی ہے میری سین رو رو کے پیا دیئے اے مامل نہیں وہ تریاں بھینی دے تیاں مخدوم غریب نوازے وہ مال بنیا نندیا پتران دے پیوین دین نالا اللہ مان بسم اللہ کران جوانیاں مانو جی نو کران جی بسم اللہ لگ دبا کھان امام علی و تریاں بھیڑی دے تے مخدوم غریب نوازے مال بنین دے پتران دے پیوین دین نال مال بنین دے پتران دے پیوین دین نال جناز اما بعدو فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم الفاتمة بزعة منی سلوات
اللہ نے حاجات قبول اور منظور فرماوے ماں حسین دی تو تے راضی ہوئے آباد تے شاد رو جو غرضاں آساں مراداں سوال حاجات لے کے آئیو دعا ہے انشاءاللہ کوئی بندہ خالی جولی نہ ونجے اس دے وقت کسی دنیا دار بندے دی زبانی نہیں حجت خدا نبی سید المرسلین خاتم النبیین امام الانبیاء والی مدینہ موجد کائنات جن لب اللہ دیاں مرضیاں دے بغیر متحرک نہیں ہوندے دن خود خدا پہ دے میرے نبی تیری ذات نہ ہوئے ہاں کچھ بھی نہ ہوئے ہاں وہ بادشاہ پہ فرمائیں دن الفاطمہ تو بزعت منی فاطمہ میرا حصے اگر میں نبیاں فاطمہ میری نبوت دے حصے اگر میں رسولہ فاطمہ میری رسالت دے حصے نبی دے سوکن دی ترجمانی کریں دے ہوئے دو جملے جرت نہیں خاکی انسان دی بندے دی ٹکے دی اوقات نہیں بندہ اس بی بی دی عزت کی میں دسے جہری بی بی حجاب اللہ ہوئے صدقے بھائی صدقے بھائی صدقے بھائی اس بی بی دی عزت دسن واسطے یا خدا ہونا ضروری ہے یا مصطفیٰ ہونا ضروری ہے سید وجیل حسن شاہ جی بڑی ایک لطیف بات ایک عالم تے کسی بندے سوال کی تھا کہ بلا عزت سیدہ کیا ہے انہوں نے بڑا سونا جواب دیتا کبھی ہم خدا ہوئے تو بتائیں گے عزت سیدہ کیا ہے صدقے بھائی کبھی ہم سبحان اللہ آؤ یار اٹھو کبھی ہم خدا ہوئے تو بتائیں گے عزت سیدہ کیا ہے سوالک نبیاں دی دستار دوارش جن دے لب اللہ دیاں مرضیاں دے بغیر حل دے نہیں جن خود خدا دی ذات پہ یادی ہے میرا نبی تیری ذات نہ ہوئے ہاں کچھ بھی نہ ہوئے ہاں ایڈا وڈا بادشاہ جس بی بی دے در تے کھڑ کے انما دی آیت پڑھے زمانے اس بی بی نو بطولہ دے سبحان اللہ جی زمانے اس بی بی نو بطولہ دے ماہ رمضان ہے ماشاءاللہ روزے دار موجود ہو پہلے بندے جل کے آخری بندے تک دکھ لگے گا اس بندے تے جڑا بندہ بات سنے بھی سمجھے بھی پھر بھی تائید نہ کرے چھوٹا منہ بڑی بات دانا چہرے موجود صاحب معرفت لوگ موجود دانا اذہان موجود علمین دے درمیان کھڑا برسر ممبر اوقات تو وڈی سطر اپنی جان تو وڈا لفظ آکھن لگا میری پوری زندگی ایک پاسے ہے جملہ ایک پاسے کیڑی عزت دی مالک عالم نور تو چل کے بروز معاشر تک جیڑی بی بی وضو تے غسل دی محتاج نہ ہوئے قرآن جو اس نو بطولہ جوانی صدقے بھائی انہا حد تنی خیر ہوئے اس بی بی نے بسم اللہ بابا بسم اللہ کرو سلامت رو اب آتے شاد رو ماں حسین دی توڑے تے راضی ہوئے جندہ واسطہ اللہ دے دربار اچ رد نہ ہوئے زمانہ جو اس بی بی نو بطولہ دے سبحان اللہ ایک جملہ اور آتے ہیں اس بات کا سیدھا پڑھ دیا جس دی نبوت و رسالت دا اعلان جناب ابو طالب کرے اور ہے میری گزارش تھے جس دی نبوت و رسالت دا اعلان جناب ابو طالب کرے اس نے محمد آدن آمستی نہیں موجد کائنات جن دی وجہ تو اللہ جہان بنایا اس نے محمد آدن جس دی نبوت و رسالت دا اعلان جناب ابو طالب کرے اس نے محمد آدن جس دی ولایت دا اعلان خود محمد کرے اس نے علی آدن سر جڑا پتہ نہیں کیڑا بندہ بولے گا پھر سنو جس دی نبوت و رسالت دا اعلان جناب ابو طالب کرے اس نے محمد آدن جس دی ولایت دا اعلان خود محمد کرے اس نے علی آدن کیڑی عزت دی مالک جس دی طہارت دا اعلان خود اللہ قرآن اچ کرے سبحان اللہ زمانہ جس بی بی نو بطور جی یا لیا اینا حتی نہیں خیر ہوگی آباد تشاد رو بسم اللہ بابا سلامت رو حجاب عصمت سے اذن لے کر میں شان بنت رسول لکھوں صدر سننی ہے چلو بزرگ بول دے پہنے تائید منگساں جتنی ینگ جنریشن موجود ہے ایجوکیٹڈ ویر موجود ہیں اگر اس لفظ سے اس بات تے نہ بولے پھر ارمان دی بات حجاب عصمت سے اذن لے کر میں شان بنت رسول لکھوں قلم کے اوپر حجاب دے کر ادب سے لفظ بطول لکھوں
سبحان اللہ سبحان اللہ. صدقے بھائی صدقے بھائی. قلم کے اوپر حجاب دے کر ادب سے لفظ بطول لکھوں, مباہلہ کی صداقتوں میں نساء انا کا شمول لکھوں, وجود الفت کے اس چمن میں حیا کا پہلا نزول لکھوں. سبحان اللہ. مل کے بلند آواز نال صلوات. نہیں ڈھیر سارے موجود ہو, ابتدائی مجلس ہے, جتنے بیٹھے ہو کوشش کرو صلوات با جماعت ہو کے بلند آواز نال پڑھو. اے زہرا دے دروازے تیرا, زہرا دے دروازے تیرا, زہرا دے دروازے. تھوڑے جے اوکے کر سو جی, ٹھیک ہے. زہرا دے دروازے. کیڑا دروازہ, کیڑی استانہ دروازہ, کیا مقام اس دروازے دا, کیا شان اس دروازے دی. سننا, ہر بات اپنی بات خود کرے گی. زہرا دے دروازے تیرا, زہرا دے دروازے. سر چڑھا سر چڑھا. زہرا دے دروازے تیرا, عرشی فرشی جھک دے ویکھے, زہرا دے محمد رک ویکھے, زہرا دے دروازے تے. بسم اللہ جی. جی علی علی بسم اللہ کرا سلامت رو جی. جی علی علی وجیب الحسن شاہ جی جڑی ستر آ گئی جی. بسم اللہ جی. اچھا جی میں پڑھ دینا جی. زہرا دے دروازے تیرا, زہرا دے دروازے تیرا, عرشی فرشی جھک دے ویکھے, زہرا دے دروازے تیرا, پاک محمد رک ویکھے, زہرا دے دروازے تیرا, زہرا دے دروازے تیرا. بسم اللہ جی. ابتدائی مجلس. وزیر شاہ جی بزرگ موجود, میں بات دی توضیح نہیں کرنی. اللہ غریق رحمت کرے سائیں دے مور یافتہ مدہ خان اور انہاں لوگاں دیاں گلاں تھوڑے اذہان اور تھوڑے دلاں چھے ہون تائیں محفوظ نے. بڑیاں سونیاں گلاں کر دیاں, قصیدہ قصیدے دے شیر قصیدے دی چھتر ہون دی ہوئی ہے جن دی توضیح نہ کیتی جائے. گل اپنی گل خود کرے. جڑی ستر آ گئی پورے ملک ستر پڑی, اوقات تو ود کے دعاواں ملیاں, پذیرائی ملی, اور میں ستر جتھے بھی پڑھی میں نے یاد بھی نہیں جو میں ایک ستر کتنی بار پڑھی. دانا چہرے موجود میرے سامنے, او عزادار موجود ہیں جن ساری زندگی عزاداری گزر گئی. بالکل آسان ستر اور بات بہت کمال توڑے حوالے کرنا چاہنا. زہرا دے کہڑا دروازہ, کیڑی عزت اس دروازے دی. آخری بندے تک بھائی سننا. Easy.
سب دیاں جانا کٹدا اے اس دے ویسا سکھ دے ویکھے زہرا دے دروازے تے سبحان اللہ زہرا دے دروازے تے مہربانی ہے جی جوانی ہے مانو انہاں ہتھاں دی خیر ہوئے بسم اللہ جی جی تساں جیو جی یا علی اچ جی نو کراں زہرا دے دروازے تے زہرا دے دروازے تے زہرا دے دروازے تے اسرائیل فرشتہ جیڑا سب دیاں جانا کٹدا اے اس دے ویسا سکھ دے ویکھے زہرا دے دروازے تے زہرا دے دروازے تے سبحان اللہ جی مالک سلامت رکھے بزرگ الحمدللہ ڈھیر ساری دعا پہ کر دیں جتنے ہلکے دے ماتمی موجود ہو لے ہلکے دے ماتمی تو تائید مک دے ہاں بیٹھا بھی ماتمی ہوئے تو حسین دے یوسف دی عزت بڑی ہے تو ماتمی بولے نہیں انہیں ہو نہیں سکتا آخری بند تک جتنے ہلکے دے ماتمی موجود ہو میں توضیح نہیں کرنی اس سطر اچھ میں ایک اشارہ کرنا چاہنا جتنے ہلکے دے ماتمی موجود ہو پھر شاہ جانے تیرا جانے سطر توڑے حوالے زہرا دے جتنے حسین دے اکبر دے ماتمی ہو ماتمی حد جاوے زہرا دے دروازے تے زہرا دے ایڈا وڈا دروازہ کیا مقام اس دروازے دا سننا زہرا دے دروازے تے چن فلکاں دا فرش تے آکے تلوے اکبر دے یوسف ورگے لوک ویکھے زہرا دے دروازے تے زہرا دے دروازے تے مہربان بہت شکریہ زہرا دے دروازے تے مہربانی بسم اللہ جی آباد رو جی مالک تو سلامت رکھے جتنے قدردان موجود ہو بزرگ میرے سامنے موجود ہیں جنہاں دی ساری زندگی ازاداری گزر گئی میرے بابے ہونے دی زندگی تھوڑے سامنے آج کل بڑا وکھرا جا دور ہے بندے آدھے نے بے میں شیر نہیں تے ببر شیر پڑھن لگا آدھے نا کہ پریشان ہو گئے ہو یا رنج ہو گئے ہو میں شیر نہیں تے ببر شیر پڑھن لگا کئی آدھے میں جڑا میں پڑھن لگا کسی نو آندہ ہی نہیں تے کئی آدھے نے میں ایو جی 70 پڑھنی ہے ساری زندگی یاد رہے گی پھر بندے ممبر تے انجن ہاتھ مار دینے میں ایک مہینہ تو نان کرساں بھئی ممبر تے ہاتھ مارن تو پہلے بندہ عقل نو ہاتھ مارے بھائی جان وہ بندہ بڑا مضبوط ہے بڑا حوصلہ ہے اس بندے دا جڑا بندہ یہ جی گل ممبر تے کر دے میرے بھائی اللہ میں اندے درمیان کھڑا اللہ دی کل کائنات ہون تو چل کے بروز حشر تک کائنات دے وارثاں دی تعریف کر دی روے کائنات مک سکدی ہے کائنات دے وارثاں دی تعریف ہے نہیں مکتی میں یہ جی گل نہ کرنی ہے نہ میں نو آندھی ہاں ایک بات میں کرساں بسم اللہ بابا اللہ غریق رحمت کرے سیدادنا بابا ریاض شاہ جی رتو والا لے وہ بڑی سونی ایک گل کر دیں تے بڑے پولے جانداز نال گل کر دیں پہ میں جملہ آکھن لگا سفر میں ڈھیر سارا کر کے آیا تے ہاں بھی میں سید ہے تے ارمان میں نے بڑا لگے گا بندہ گل سنے بھی تے سمجھے بھی تے پھر بھی نہ بولے
اچھا بھائی بھٹا محبت والے ہوں وہ سیدان تے انہوں بڑا ارمان لگتا ہے تے اساں غریب امتی تے سوالی لوگ ہاں ارمان سان بھی ڈھیر سارا لگتا ہے تے میں ڈھیر سارا سفر کر کے آیا تے جتھوں میں آیا اتھا ہی میں وینا ہے اگلی منزل دے پہنچن تک میں ارمان لگے گا بندہ گل سنے بھی سمجھے بھی پھر بھی نہ بولے جڑی 70 آ گئی جیسی 70 تھوڑے حوالے کرنا چاہنا میرا بھائی اتنا جگرا نہیں اس بندے دا جگرا جڑا بندہ آتا ہے بھی میں ساری زندگی تھوڑے کو لے تو یاد رہے گی تے قدم تے لکھ کے جاؤں گا نا یہ جی گل نہیں کرنی بزرگ موجود ہو اگر میں پتر دی تائید بنے پھر کنجوسی نہیں چلے گی زہرا دے دروازے پہ بات سنیے جی کیڑا بڑا دروازہ کیا مقام اس دروازے دا کیا عزت اس دروازے دی بات سنیے زہرا دے دروازے تے زہرا دے سننا سننا آخری بھائی جتنے ماتمی موجود ہو تھوڑا جا بیدار ہونا دے دروازے تے جنانو کدی بھوک نہیں لگے دی رب دے اس دو عالم تے میں یو فرشتے رج ویکھے زہرا دے دروازے تے ہاں سبحان اللہ سچے دروازے تے زہرا دے دروازے تے سبحان اللہ جی بسم اللہ کرام آباد تشاد رو جی یا علی لو نظم دا مقصد حاصل شیر پوری نظم دا نچوڑ واقعات الحمدللہ ساڑی قوم دے بچیاں دے اذہانج بھی محفوظ نے اصلا صرف واقعات دہرانے نے کوشش کریے سوہنے کر کے دہرا کے توڑے حوالے کریے بات اپنی بات خود کرے گی زہرا دے دروازے تے زہرا دے دروازے سننا جی زہرا دے دروازے تے زہرا دے دروازے تے مثلی دعویٰ کر کے فرش تے آکے روندہ ہے فت روشنو پر مل ویکھے زہرا دے دروازے تے ہاں زہرا دے دروازے تے زہرا دے دروازے تے بس اتنی ساری حاضری اتنی ساری نوکری آؤ دو جملے غریبان دی غریبی دے پڑھیے جڑے اصلے محرومت المسرت اکیلہ آل محمد علی دی مریم مزاج دی دے لتھے برکن رو میں نایو دعا مگدان شاءاللہ یکھی ہون تو چل کے تا قیامت رو میں انہانو جنہانو نہ دھیاں رونیاں نہ بہنہ رونیاں مقدر علی دیاں دھیاں دا اتنیاں ٹریاں کمرہ جھک گئیاں اتنیاں جاگیاں نگاہیں مک گئیاں اتنیاں رلیاں جو پیکیاں دے گھر بھل گئے بھلا ہوئے پیکے گلیندے زندگی مک گئی تے پیکے بوئے نہ لبے انج کیوں نہ کھاں پیکے کائنات دے مالک دیاں کفن تو سکھ دیاں ٹر گئیاں میرے سامنے دیاں دے پیو موجود ہو بینن دے برا موجود ہو جڑے عزتاں لے کے عزتاں لے نو رو میں نہ یو
میں جھولی چاہ کے تیرے حق کی دعا پہ کردہ یار تیرا بھلا ہوئے تو دیاں رلا کے انہاں نو رومنا ہے جنہاں نو رومن کہیں نہیں دیتا آج کل بڑا وکرہ جہاں دورے پڑھن والا بندہ ممبر تے پیاد دے جو میں تیری ہنج دا زامن نہ جرت ہی نہیں پڑھن والے دی تیری ہنج دا زامن ہوئے تیری ہنج دی زامن ہوئے جندہ عباس جہاں پہرے دار رہی شام غریبان جندے سامنے 72 لاشائی جڑی یار محرم بھراوان دی لاشا کول وینج لکھی ہے جو لگ دی کچھ نس اللہ تو نہائی قبول کرے علی دیاں تو علی تیرا حضور میں 1400 سال تو الحمدللہ کثیر تعداد نل بزرگ موجود ہیں اور میں پتر دی بات دی تائید کرنگے 1400 سال تو ایک جملہ پڑھیندہ آندے اور اے او جملہ ہے جڑا پڑھن والا پڑھ کے روندے سنن والا سن کے روندے لفظ کیڑا وطن بڑی پیاری شے ہوندی اچھا یہ جملہ پڑھن والا پڑھتے ہیں نا وقت اگلی بات جڑی ہے وہ پڑھن والا بھی دہرا کے روندا ہے اور سنن والا بھی دہرا کے روندا ہے کیڑی گل جے کوئی رہن دے وے ہاں آئیو میرا اللہ جے کوئی رہن دے وے تاں ہر کوئی آرام دن جو اصحاب نال بھرو یا مدینہ ہر کوئی آرام دن اندر نال ستو جائے فطرت دی بات ہے نا ادھی رات لئی تھیں اسے وسیع پچ کوئی ٹردہ پہ ہوئے دھیاں رلا کے بہنہ رلا کے گھران دے دروازے بند کر کے ہم سائے پوچھ دیں بھائی خیر ہوئے ادھ رات لئی دھیاں رلا کے کیوں ودہ رونے اگر تیری وڈی مجبوری ہے رات ٹک پاؤ کل دین چڑسی لگا وندے اٹھے محبت آلیوں کیڑا غریب اکبر دا بابا دھیاں رلا کے بہن رلا کے ادھی رات لے روندہ ٹڑیا کہیں نہیں اکھا اکبر دا بابا آج دی رات ٹک پویا کل نہیں چڑھ دے لگا بندے کہیں نہیں اکھا توڑے مشاہدے دی بات جڑے بندے مکتب نال پیار رکھ دے ہو دو روایتاں 1400 سال تو کچھ راوی لکھ دن حسین دیگر لے وطن چھوڑا کچھ راوی لکھ دن حسین ادرات لے وطن چھوڑا سوال کرو سبتین پتر انہاں سے روایت سچ کیڑی ہے روایتاں دوہیں سچن تو سجان دے ہو روایتاں دوہیں سچن وجہ کیا جن دیگر لکھا اس علی دیاں دھیاں دے درتے اٹھ باندے ڈٹھے جڑے دھیاں لے موجود ہو جن دیگر لکھا اس علی دیاں دھیاں دے درتے اٹھ باندے ڈٹھے جہاں یہاں درانت لکھا اس محمل ہے ٹر دے ڈٹھے یہ جملہ ہر قائم پڑی ہے جبھی بات میں کرنے لگا دھیاں لے بندے یہ جو دکھ نہ سن دیں نہ برداشت ہوں دیں پورے ملک جیسے لفظ سے میری نوکریاں تمام ہو گئیں اچھا یہ جملہ پڑھیا ہر کہیں لیکن آج تائیں وجہ کہیں نہیں دسی جو اتنی دیر لگی کیوں ہائے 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 جڑے دھیاں رلا کے رومن آئیو جڑے مکھانی بنائیو اتنی دیر لگی کیوں وجہ کیڑی جگر سنبھال جڑے بندے دھیاں رلا کے مکھانی بنائیو میں نے ممبر دی قسم ہے اتنی دیر لگی اس واسطے دی لہائی اوکھی بھین چڑھائی اوکھی مرحبا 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 دی لہائی اوکھی بہن چڑھائی اوکھی چلو جنہیں شاید میں سمجھا نہیں سکیا آسان کر کے آکھاں جیڑی اکبر دے باج رہن دی نائی او دے محمل دے مہار نپ کے رو رو کے میرا امام آدھا کھڑے دکھیا لہیا تے نہیں منجنا تے جس بین محمل ڈٹھے ہوئے نہ ہیں اس بین دے محمل دے مہار نپ کے رو رو کے آدھا کھڑے آلیا چڑھا تجھو مشن دی بھائی والے اللہ بھلا کرے بھائی اللہ بھلا کرے بس اتنا سارا ہی پڑھنا ہے آؤ دو وین کریے زندگی دا پتہ کوئی نہیں وین ہو کر دیاں چرسا وین میں نے بابے ہو رہی ہیں ترائے دہاڑے مسلح تے بھائی کے پڑھ دے بھی رہے لکھ دے بھی رہے رون دے بھی رہے میں رومن دی منت نہیں جے کرنی جنازیاں تے رومن دی منت نہیں ہوندی جڑے دھیاں رلا کے مکانی بنایو جڑا بندہ علی دیاں دے ٹرن تے ہائی کر سکدا ہے علماء دے لفظ ہیں جڑا بندہ علی دیاں دے ٹرن تے نہیں روندا بے شک لتھے برکے نہ روے حسین دی شہادت وڈا ارمان ہے علی دیاں دے ٹرنا میں منت نہیں کرنی ہاں ایک گل کرساں اس وین دی چوتھی ستر تے صرف غور کرے تو انہوں آپ پہ پتہ لگ سی کیڑیاں اوکھیاں ٹڑیاں بطول دیاں دھیاں کیڑا اوکھا ٹڑیا اکبر دا بابا بہنہ نہ رلا کے
دھیاں نار رلا کے اللہ تواڈی ہائے قبول کرے علی دیاں دھیاں تواڈے تے راضیاں من اللہ تواڈی آوازاں تے رحم کرے ٹرے وطن تو وسدے بھین بھرا ہائے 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 جڑے بندے ہائے نہیں کیتی نا میں ایک بات اس کو پوچھدا بھی جدوں اکبر دا بابا نانکے وطن تو ٹریا ہے کربلا لے پاسے کیا ادوں وسدا نہ ہی وسدا ہے نا اللہ تہاڈا بھلا کرے ٹرے وطن تو وسدے بھین بھرا تے انہیں لکھیا ہے علماء کتاباں دروازے رو کے اکبر دیاں پھوپھی ہائے ذکرہ اللہ ماتم ذکر مادا میں لگ دبا کھاں مہدار دبا کھاں جی بابا چورے وطن تو وسدے بھین بھرا تے انہیں لکھیا ہے علماء کتاباں جے ماتمی ہو اگلی سطر سنیے تے میں کہڑا حال سناواں نانے دی قبر تے روندی بیٹھی ہے رو رو کے پوچھدی بیٹھی ہے اٹھی دسے نانا تیری امت کولوں کیویں ویر حسین اللہ مان اللہ بھلا کرے بھائی ذکر بھلا میں بھائی میں لگ دوا کھاں اللہ ماتم کو جینو کرم بابا وہ اولاد بطول دی غربات دا تے میں کہڑا حال سناواں رو رو کے پوچھ دی بیٹھی ہے اٹھی دا سے بھلا وے بھائی علی دیاں دھیاں توڑے تیرازی جی کرنا بابا جی میں پڑھ دینا جی میں پڑھ دینا جی او اولاد او بطول دی غربات دا تے میں کہڑا حال سناواں رو رو کے پوچھ دی بیٹھی ہے اٹھی دا سے بھلا وے بھائی میرے اس سے دی نوکری ہو گئی جڑی 70 دا میں نے حکم ہویا ہے اور میں 70 بڑی گھٹ پڑھدا ہوں جڑی 70 دا میں نے حکم کیتا گیا ہے شاید میں نہ پڑھا اگر میں نے حکم نہ ہویا انہاں 70 دھیاں لے بندے نہ برداشت کر سکتے نہ برداشت ہوندی ہے دور دے مسافران دی تیاری ماما نال پتر تیار بھیڑا نال بھراؤ تیار جوان گھوڑیاں تے سوار پردادار محملہ تے سوار ہر کوئی سوار ہے سب تو آخرت علی دی آلیہ دھی اٹھی ہے ہائے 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 سب تو آخرت علی دی آلیہ دھی اٹھی ہے میں بھلا نا ایک التجا کردہ جتنے سید موجود ہو ایک دفعہ نیاز حسین جتنے سید موجود ہو نا ایک دفعہ ہاتھ کھڑا کر سو جتنے سید موجود ہو جتنے سید ہو میں توڑی دادی دے درد نوکر ہو کے نا ہاتھ من کے میں سادات تو ایک سوال پوچھدا اور اجازت منگدا جتنے سید موجود ہو رانج نہ ہوئے میں ایک اجازت منگدا تسا میں دسو علی دی آلیہ دھی جو ٹری
چادر تطہیر کھاں یا پیکا کفن کھاں؟ ہائے میرا اللہ، ہائے میرا اللہ، بھلا وے جی، بھلا وے بھئی، چلو میں ادب نال پڑھ جی نو کراں میں لگ دوا کھاں میں تا ادب نال چلو پڑھ داں چادر تطہیر میری سین ہاں نہ لائی پہلا قدم چایا نانے دا روزہ ہلیا دوجا قدم چایا جنت البقیہ ماں نو پاسے دی ضرب بھول گئی تریجا قدم چایا پھر آمد پترا منہ تے ماتم کیتا اگلا قدم چاہو کے رکھا نہیں قدم روک گئے سیدہ دیالیاں کھڑ کیوں گئی ہے رنی ہے میری سین رو رو کیا دیا وہ جا کتنا اور ٹرنا میں تھاک پئیا ہائے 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 چار قدم علی دیاں دھیاں جی کراں لگ دوا کھاں پہلا قدم چایا نانے دا روزہ ہلیا دوجا قدم چایا جنت البقیہ ماں نو پاسے دی ضرب بھول گئی تریجا قدم چایا پھر آمد پترا منہ تے ماتم کیتا اگلا قدم چاہو کے رکھا نہیں قدم روک گئے سیدہ دیالیاں کھڑ کیوں گئی ہے رو رو کے آدھی ہوں جا کتنا او ٹرنا میں تھاک پئیا تے میں کنڈا ستوں چاند دارا دا دے ہو میں کدے نہیں ٹری ویچ ویڑے پہ آخری وین چھوڑن لگا ممبر تُسے تو سن کے برداشت کر لیا ہر او بندہ سرچاوے جس بندے دے گھر تے وفاؤ دے پروردگار دا اللہ میں جنا علی دی آلیہ تھی آکھاں اکبر دا بابا میں ڈاڈی تھک پئیوں غازی دا ماما ڈھل کے گل چھائے ہویا اکھی نہیں کو ساون دے بدلے ابالے قدم چاہو کہ میرے امام کو لائے میرے امام دی نگاہ پئیے سیدہ دا عباس روندہ کیوں ہے غازیہ دا مولا ماں دی چادر دا واسطہ مولا من ہکے گل دا جواب دیو سیدہ دا غازی دا سارون دا کیوں ہے رو رو کے غازیہ دا وہ جیڑی ٹور نہیں او سنگ دی ویچ ویڑے دے تے کیویں پیدل سفر کرے سی او ابا ستے یک بار دے کیویں شام دکھائے غازیہ دا میری پردادار بھین مومن حضرات تشریف رکھیں یہ تذاکر علی سبتین بھٹی آف کمالیہ اب آپ کے سامنے بحر المصائب جناب ذاکر سید وجی الحسن بخاری آف لاہور خطاب فرمائیں گے اور ان کے بعد جناب ذاکر